جنہاں جاونا وگ گئے، سنن والے وی سچے موتی رہ گئے۔ تے ہن تک جنہاں بندیاں نوں تساں بانہہ اتاں کر کے داد دتیاں نا، مہر ظفر عباس ثمر بھروانہ، ناصر علی تائب، مہر الطاف بھروانہ، انہاں تریاں شخصیتاں دے استاد تے میں مسکین دے دادا استاد، جتنے ہی اسی اج اس لسٹ which موجود ہاں، ساریاں دے استاد، استاد الشعراء، فخر جھنگ، فخر پنجابی ادب، جناب محترم استاد لطیف شیدائی صاحب۔ بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے جناب محترم ملک لطیف شیدائی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے نمبر تے تاں ایہہ ہے جی کہ عاطف خان بلوچ تے سارے خان صاحبان نوں اج دے تاریخی تے کامیاب مشاعرے دی مبارک ہووے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ انہی یار ساڈیاں ساریاں پھٹیاں سنگتاں نوں اکٹھا کریندے رہون۔ ایہہ حسنات خان جدوکی صدارت ڈیون ڈئی ہے، اللہ دے لکھ کرم ہن، لیکن ادوکا سنن امنے آ، سناون کوئی نہ آندے۔ ہک گزارش وی کرنی ہے کہ یقیناً ایہہ 175 دے وچ جیہڑا اہتمام تے انتظام ہوندا ہے نا، او لکھنؤ والا ہوندا ہے، تے جیہڑا ماحول بن جاندا ہے نا، او موت دے کنویں والا بن جاندا ہے۔ مہربانی کیتی جاوے، آئندہ اس تے تھوڑی جہی نا شفقت کریسو۔ تے نہیں، اسی ادیب لوک آں، ادیباں نوں سننے آں، ادیباں نوں سدینے آں، تاں ایہہ کوئی تھوڑا جہا شیڈول وی چینج کریے جی۔ وقت بالکل تھوڑا ہے جی، میں بالکل مختصر حاضری، اگے وی تہانوں پتہ ہے لوینا۔ تے او جیویں جعفری صاحب پئے آہدے ہن بھئی اج او جہے شعر پڑھن دا تاں ماحول ہی نہیں آہی۔ دو نکے نکے بولیاں دی شکل دے وچ، ہک توحید دا شعر تے ہک رسالت دا شعر۔ اس توں بعد میں تھوڑی جہی حاضری لوائنا۔ جیہڑے دوست بیٹھے نے، مینوں انہاں دی لوڑ ہے، یقین کر جاؤ، میں تاں سامعین واسطے تہانوں پتہ ہے لکھدا ہی گھٹ ہاں۔ دو بولیاں جعفری صاحب، کہ بندے جنڈیاں توں منگدے اولاداں، بندے جنڈیاں توں منگدے اولاداں تے اللہ ہویا سوہاں واسطے۔ ٹھیک ہے نا؟ بہت مہربان سر، بڑی مہربانی سر۔ بندے جنڈیاں توں منگدے اولاداں تے اللہ مڑ سوہاں واسطے۔ اک رسالت دی بولی شعراء کرام کہ نبی چھیکڑی نوں موہری چا بنایا، نبی چھیکڑی نوں موہری چا بنایا، بلپے دا سواد آ گیا۔ نبی چھیکڑی نوں موہری چا بنایا، بلپے دا سواد آ گیا۔ مختصر ناصر تائب آمدیاں نال جیہڑی بحر وچ گل کیتی آہی نا، اسے بحر دے وچ اتھائیں بیٹھیاں ہک اسے بندے واسطے شعر ہویا۔ مینوں امید ہے شہزاد خان دی اپنی مرضی، میں اپنی مرضی نال ہک عرض کرنی ہے کہ دکھاں کولوں ڈری نہیں، دکھاں کولوں ڈری نہیں، سنج نئے کری نہیں۔ دکھاں کولوں ڈری نہیں، سنج نئے کری نہیں، وڈی تیری لوڑ اے، تائب حالی مری نہیں۔ وڈی تیری لوڑ ہے۔ میں مہربان سی، بہت مہربان سی خان جی، بہت۔ میں تاں تہانوں آکھیا تہاڈی مرضی، میں ایہہ نہیں آکھیا تسی چنگا نہیں کیتا، تہاڈی مرضی۔ نہیں، ایہہ دوویں جی صدیاں جیون جی۔ اپنے کہانی تساں ٹھیک نہیں آکھیا۔ جی سائیں، دکھاں کولوں ڈری نہیں، سنج نئے کری نہیں، وڈی تیری لوڑ اے، تائب حالی مری نہیں۔ دوستو، بولی دے شوقین بیٹھے ہو، اک نویں جہی ہور بولی اتھائیں تہاڈے مزاج دی سنا دینا کہ پلے اپنے جے ہووے بندیائی، پلے اپنے نہ ہووے بندیائی۔ جعفری صاحب، پلے اپنے نہ ہووے بندیائی تے بیلی کداں راٹھ لبھدن۔ ہاں، پلے اپنے نہ ہووے بندیائی۔ تے بیلی کداں راٹھ لبھدن۔ ہاں، پلے اپنے نہ ہووے بندیائی، تے بیلی کداں راٹھ لبھدن۔ چار شعر بالکل نویں۔ میں اس چیز دا بالکل قائل نہیں کہ بندہ سال بعد ہی ہک جاہ تے آوے تے اتھے مڑ سامعین ایہہ آکھن، یار اوہ شعر سنا۔ ہک واری مرضی نال چار شعر تاں نویں اوہنوں سناون دیو، بلکہ آکھو سانوں نویں شعر سنا، ایہہ حق بندا ہے۔ جے گل میری ٹھیک ہے تاں مڑ تاڑی مارو۔ ہر سال اوہے شعر ہے، کوئی تک نہیں بندا، تک نہیں بندا۔ میں سائیں تہانوں چار اج قطعے نویں سنائیندا پیاں، امید ہے تہانوں پسند آؤسن کہ روندی اکھیاں نوں سوہنے ربا، روندی اکھیاں نوں سوہنے ربا، ہسانا چاہویں ہسا تاں سکنا ایں۔ روندی اکھیاں نوں سوہنے ربا، ہسانا چاہویں ہسا تاں سکنا ایں۔ نہ وساویں تاں تیری مرضی، وسانا چاہویں وسا تاں سکنا ایں۔ نہ وساویں تاں تیری مرضی، وسانا چاہویں وسا تاں سکنا ایں۔ الطاف حسین، چاننے اچوں بغیر ڈٹھیاں لطیف اوکھے گزارے ہوندن۔ چاننے اچوں بغیر ڈٹھیاں لطیف اوکھے گزارے ہوندن۔ مونجھ کھاندی ہے رس گیاں دی، رسانا چاہویں رسا تاں سکنا ایں۔ مونجھ کھاندی ہے رس گیاں دی، رسانا چاہویں رسا تاں سکنا ایں۔ شعر ہک ہور ویکھسو کہ سنگ آ بک کے بغیر جرموں چوٹی چوں دیں ابھار چھڈیا ای۔ خالد خان، سنگ آ بک کے بغیر جرموں چوٹی چوں دیں ابھار چھڈیا ای۔ بڑیا، اج توں پہلے کوئی مر نہیں سکدا، جے سچی پچھنا ایں تاں مار چھڈیا ای۔ اج توں پہلے کوئی مر نہیں سکدا۔ سنگ آ بک کے بغیر جرموں چوٹی چوں دیں ابھار چھڈیا ای۔ اج توں پہلے کوئی مر نہیں سکدا، جے سچی پچھنا ایں تاں مار چھڈیا ای۔ اور گل ایہہ کہ لطیف دوواں دی ہستیاں وچ ہزار کوہاں دا فرق ہویا۔ لطیف دوواں دی ہستیاں وچ ہزار کوہاں دا فرق ہویا۔ سلام علیکی دے اہل ہی ناسے، چنگا کیتا ای وسار چھڈیا ای۔ سلام علیکی دے اہل ہی ناسے، چنگا کیتا ای وسار چھڈیا ای۔ اور توں ہوڑ چھڈیا ہے نا؟ ٹھیک ہے جناب۔ سنگ آ بک کے بغیر جرموں چوٹی چوں دیں ابھار چھڈیا ای۔ اج توں پہلے کوئی مر نہیں سکدا، جے سچی پچھنا ایں تاں مار چھڈیا ای۔ اور لطیف دوواں دی ہستیاں وچ ہزار کوہاں دا فرق ہویا۔ سلام علیکی دے اہل ہی ناسے، چنگا کیتا ای وسار چھڈیا ای۔ اقرار خان، شعر سننا اے۔ اسرار خان، توں ہوڑ چھڈیا اے، میں تیرے راہ تے جے مڑ کھلوواں وپار لے لئیں۔ توں ہوڑ چھڈیا اے نا۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ ایہہ چوے ہی لسے نیں آئے حسنات خان۔ توں ہوڑ چھڈیا اے، میں تیرے راہ تے جے مڑ کھلوواں وپار لے لئیں۔ کسے دے اگوں حیاتی ساری یا لک کے روواں وپار لے لئیں۔ کسے دے اگوں حیاتی ساری یا لک کے روواں وپار لے لئیں۔ اور لطیف لیکھاں تے شاکر ہو کے، لطیف لیکھاں تے شاکر ہو کے، میں تیرے حق اچ دعا کریساں۔ توں نئیں جو رسدا کئی ضد اے میری، کوئی میلہ ڈھوواں وپار لے لئیں۔ توں نئیں جو رسدا کئی ضد اے میری، جے میلہ ڈھوواں وپار لے لئیں۔ توں نئیں جو رسدا کئی ضد اے میری، جے میلہ ڈھوواں وپار لے لئیں۔ ہک ہور گل ویکھسو کہ اچکلائیاں دا سنگ آ بک کے توں اگ وکھایا اے تاں بھیڑا کیتا اے۔ مہربانی۔ مہربانی سائیں۔ مہربانی۔ اچکلائیاں دا سنگ آ بک کے توں اگ وکھایا اے تاں بھیڑا کیتا اے۔ جے میں مکایا اے وپار دینا، جے توں مکایا اے تاں بھیڑا کیتا اے۔ جے میں مکایا اے وپار دینا، جے میں مکایا اے وپار دینا، جے توں مکایا اے تاں بھیڑا کیتا اے۔ گل سنیں الطاف حسین، ہلا کے موڈھا لطیف لوکاں لڑائی دا پچھیا اے، میں کوئی نہیں منیا۔ ہلا کے موڈھا لطیف لوکاں لڑائی دا پچھیا اے، میں کوئی نہیں منیا۔ اگلی گل نہیں اساڈی اج کل، جناب ہلایا اے تاں بھیڑا کیتا اے۔ اگلی گل نہیں اساڈی اج کل، جناب ہلایا اے تبھیڑا کیتا ہے۔ اچھا، اے الطاف حسین کن خصوصی ہک شعر ہے کہ جی ہاں، لطیف اگاں کہیں دی توئیں منی تاں روسا ہے۔ تیرے میرے توں ہوندن تاں کروڑ ویری ہو جاون۔ لطیف اگاں کہیں دی توئیں منی تاں روسا ہے، جے مڑ رونق اکھیں دی بھنی تاں روسا ہے۔ جے مڑ رونق اکھیں دی بھنی تاں روسا ہے۔ ہا، کوئی روسا نہیں، آپ کر سدھی ساویں، شریکاں دے کنکیں جے کنیں جے کنکیں تاں، سوری یار، لطیف اگاں کہیں دی توئیں منی تاں روسا ہے، جے مڑ رونق اکھیں دی بھنی تاں روسا ہے۔ کوئی روسا نہیں، آپ کر سدھی ساویں، شریکاں دے کنکیں جے کنیں تاں روسا ہے۔ سائیں، دو دے دو شعر میں تہانوں نویں دوہڑے سنیندا پیاں جی۔ ٹھیک ہو گیا جی، ماحول نہیں تے مڑ الطاف حسین ہن مینوں حکم ہویا جی، سنا۔ ٹھیک ہو گیا۔ نہیں، میں الطاف دے ماحول نال ہی چلنا ہے، جے سمجھ نہیں آکھے میں او سنائیندا پیاں جی، دو شعر۔ اچھا، وگ گیا، مڑ ٹھیک۔ انجم بھائی، ہک تن چار شعر غزل دے ہن کہ اکھاں دے وچ حیا ضروری ہے۔ اکھاں دے وچ، ایہو جیہا شعر یار برداشت کر لے کریے۔ اکھاں دے وچ حیا ضروری ہے، دھی دے سر تے ردا ضروری ہے۔ اکھاں دے وچ حیا ضروری ہے، دھی دے سر تے ردا ضروری ہے۔ اور منگے باجھوں ہدایت نہیں ملدی، منگے باجھوں ہدایت نہیں ملدی، رو کے منگنی دعا ضروری ہے۔ منگے باجھوں ہدایت نہیں ملدی، رو کے منگنی دعا ضروری ہے۔ اور اذان سن کے مسیت نہ ونجیے، اذان سن کے مسیت نہ ونجیے، کرونے دی مڑ وبا ضروری ہے۔ اذان سن کے، مہربانی سائیں، بہت مہربانی۔ اذان سن کے مسیت نہ ونجیے، کرونے دی مڑ وبا ضروری ہے۔ اور جنگ ہے لڑنی جے نال باطل دے، جنگ ہے لڑنی جے نال باطل دے، شبیر دے وانگ انا ضروری ہے۔ جنگ ہے لڑنی جے نال باطل دے، شبیر دے وانگ انا ضروری ہے۔ اور غلطی ہے جے لطیف سچ بولن، غلطی ہے جے انجم صاحب، غلطی ہے جے لطیف سچ بولن، جرمی ہاں میں سزا ضروری ہے۔ غلطی ہے جے لطیف سچ بولن، جرمی ہاں میں سزا ضروری ہے۔ اے اپنا عاقب، ہک نویں جیہی گل تینوں سنیندا پیا، ہک آزاد نظم ہے جی۔ اے بالکل نواں جیہا ٹچ ہے، اس دا عنوان ہے مت۔ ترے چار لائناں چ جی کہ پلے بنھ لے مت ہک میری، پلے بنھ لے مت ہک میری، ایہدے وچ بھلیائی ہے تیری۔ پلے بنھ لے مت ہک میری، ایہدے وچ بھلیائی ہے تیری، کہ جتنا با اعتبار وی ہووی، جیڈا ڈونگھا یار وی ہووی، چارجر تے دل نہ پیا دیویں، دوویں شئیاں ساڑ کے دیسی۔ چارجر تے دل نہ پیا دیویں۔ مہربان صاحب۔ چارجر تے دل نہ پیا دیویں، دوویں شئیاں ساڑ کے دیسی۔ اور اوہدا وی ہے نال، ہن ضروری آ نہ، مڑے سڑن والیاں جو ایہہ دوویں شئیاں۔ سائیں، میں دو ترے صرف تہانوں بولیاں سنا دینا تے اس توں بعد اجازت، انشاءاللہ زندگی رہے۔ تسی سارے تھکے بیٹھے ہو جی۔ جی، جی۔ ایہہ کوئی ماحول ہن ٹائم ہے جی۔ انجم صاحب دی بڑی پرانی غزل دی فرمایا، چلو تن شعر اس دے سن سننے آں کہ اگلے پہراں دا کاں بلیندا ہے، غریب خانہ سجا چھڑا ہیں، بہاری پلکاں دے نال جھب جھب او آئی جاون بھنوا چھڑا ہیں۔ بہاری پلکاں دے نال جھب جھب او آئی جاون بھنوا چھڑا ہیں۔ اور خزانے اپنے چوں دیسی مولا پراہنے ایہہ جے کوئی نت نہ آندن۔ خزانے اپنے چوں دیسی مولا پراہنے ایہہ جے کوئی نت نہ آندن۔ ایہہ مندری شادی دی ویچ کے وی سجن دی راہواں سجا چھڑا ہیں۔ ایہہ مندری شادی دی ویچ کے وی سجن۔ اچھا، ایہہ کیفیت انتظار آئی اسناد خانے دے وچ کہ دیہہ وی لاہن دے نیڑے ہے پر۔ ویکھو چرکا او ٹریا ہووے۔ دینہہ وی لاہن دے نیڑے ہے پر، ہاں، دینہہ وی لاہن دے نیڑے ہے پر، ویکھو چرکا او ٹریا ہووے۔ اے دل تے اکھیں دا جھٹ تاں پوندا ہے، لطیف جاتی تاں پا چھڑا ہے۔ اور کتھے آیا کوئی آون آلا، اے گھر منحوس ہے تے کاں وی کوڑا ہے۔ جے کل وی کوٹھے تے آ کے بہندا ہے تاں تیلی دوواں نوں لا چھڑا ہے۔ اگلے پہراں دا کاں بولیندا ہے، غریب خانہ سجا چھڑا ہے۔ بہاری پلکاں دے نال جھپ جھپ او آ ای جاون، بہوا چھڑا ہے۔ سائیں، ترے بولیاں تے اس توں بعد اجازت کہ بٹھ گتاں اس سائنس دی ترقی، بٹھ گتاں اس سائنس دی ترقی تے چٹھی دے سواد مک گئے۔ بٹھ گتاں اس سائنس دی ترقی تے چٹھی دے سواد مک گئے۔ اور بولی سنسو کہ ساڈے بال ساتھوں منگدے نیں آٹا، ساڈے بال ساتھوں منگدے نیں آٹا، فروٹاں دے توں فائدے دسنا ایں۔ ساڈے بال ساتھوں منگدے، مہربان صاحب، ساڈے بال ساتھوں منگدے نیں آٹا، فروٹاں دے توں فائدے دسنا ایں۔ اور اگ لگے شالا سڑن فریجاں، جعفری صاحب بولی سننی۔ اگ لگے شالا سڑن فریجاں تے لو موئے گھڑے ڈاک نوں۔ اگ لگے شالا سڑن فریجاں تے لو موئے گھڑے ڈاک نوں۔ بہت شکریہ، بہت زیادہ طوالت ہو گئی ہے۔ انشاءاللہ زندگی رہی تاں اے نویں شعر مینوں مڑ اگاں کم دیسن، 8، 10 دوہڑیاں نیں، اگاں میں تہانوں سنائیساں جے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔